الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربي زدني علما ربي زدني حلما ربي زدني فهما ربی زدنی فہما ربی زدنی عملا. آواز تھوڑی کھولو، آواز کھولو تھوڑی. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا. آمنت باللہ صدق اللہ العظیم. آج جگتے شاہ آیا، آج جگتے شاہ آیا، ونڈ دکھیاں دے غم آیا. پھر کیا سونا جگتے شاہ آیا، ونڈ دکھیاں دے غم آیا. کوئی عبداللہ دا چین چومے، کوئی زلف چومے، کوئی نین چومے. پھر کیا تسی ذرا محبت نہ بولو تاکہ انہیں تک دا سون دی سیٹنگ بھی پائی انہیں کر دیں. اللہ پاک سارے پائیاں دانا اپنی بارگاہ اندر قبول فرمائے. کوئی عبداللہ دا چین چومے، کوئی زلف چومے، کوئی نین چومے. چم جبریل قدم آیا، چم جبریل قدم آیا، سونا جگتے شاہ آیا. آج جگتے شاہ آیا، ونڈ دکھیاں دے غم آیا. زندہ قبراں وچ پیم دیاں سی، آقا آوے بیٹیاں کیم دیاں سی. آقا آوے بیٹیاں کیم دیاں سی. تیرا آونا ساڈے کم آیا، تیرا آونا ساڈے کم آیا. ونڈ دکھیاں تے غم آیا. ہر قسم دی حمد و ثنا
اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس واسطے جڑا اللہ ساری کائنات دا مالک بھی ہے، خالق بھی ہے، داتا بھی ہے، رازق بھی ہے، درود و سلام سید الاولین والآخرین، سید العرب والعجم، سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہو۔ اللہ سبحانہ و تعالی دا فضل و کرم ہے، اللہ تعالیٰ نے اس گئے گزرے دور اندر سانو اپنے پاک اور مقدس کار اندر آن دی توفیق نصیب فرمائیے۔ دعا فرماؤ اس مقام تے مل بیٹھنا، قرآن و حدیث کی گفتگو سننا سنانا سونا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ جو کچھ میں بیان کرا اللہ میرے سمیت سانو سارے انو دیتے عمل دی توفیق نصیب فرمائے۔ پھر کیا دعا آپ انشاءاللہ عشاء دی نماز تھوڑی لیٹ کر کے پڑھنی ہے، تو پروگرام اگر درمیان سے روکیے تو سسٹم سارا خراب ہو جائے گا۔ انشاءاللہ آخر تے اپنا عشاء دی نماز پڑھاں گے، پڑھو گے نا انشاءاللہ؟ انشاءاللہ تھوڑے بندے نے کہی ہے اللہ پڑھن دی توفیق نصیب فرمائے۔ پھر کیا دعا پہلی مرتبہ تھوڑی اس مسجد دے اندر اللہ تعالیٰ نے حاضری دا موقع نصیب فرمائے۔ میرے قابل عزت قابل احترام محترم جناب بھائی محمد کاشف گلزار صاحب، محترم بھائی عثمان عاجز صاحب جنہ دی محبت پری دعوت تھی تواڈے کولے حاضری ہوئی۔ میری دلی دعا ہے جتنے دوست احباب نے اس پروگرام دا انتظام کیتا ہے، اے اندر جو بھی حصہ ملایا ہے، تعاون کیتا ہے، دعاواں کیتیاں نے، اللہ تعالیٰ تمام بھائیاں دا اے جہان بھی سونا کر دے، اللہ اگلا جہان بھی سونا کر دے۔ اسٹیج تے معزز علماء کرام تشریف فرمانے، اللہ تعالیٰ علماء کرام دا آنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ میں سارے دے نام تو واقف نہیں، میں دعا کرنا چاہنا اللہ تعالیٰ دینی خدمات اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ پھر کیا دعا محترم بھائی عبد المنان ساجد صاحب، بھائی طاہر محمود رحبانی صاحب، محمد یونس صاحب ساڈے بھائی نے ماشاءاللہ انہاں دا بیٹا دین دے سفر تے رواں دواں اللہ دے فضل نال خصوصی طور تے اس بھائی واسطے دعا فرماؤ اللہ تعالیٰ اس بھائی نو حافظ قرآن عالم دین مبلغ اسلام بنائے، اللہ زیادہ تو زیادہ دین دا کام کرن دی توفیق نصیب فرمائے۔ پھر کیا دعا میرے عزیز دوست اور بزرگوں، ربیع الاول دا مہینہ جاری و ساری، اس مہینے دے اندر نبی پاک علیہ السلام دی سیرت دے حوالے نال موضوع بیان کیتے جاندے نے جمعہ دے اندر پروگرامہ دے اندر، اور اسی نسبت نہ انشاءاللہ نبی پاک دی سیرت ایک عظیم پہلو تے میں تواڈے سامنے گفتگو کرنا چاہنا، اللہ حق اور سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے۔ پھر کیا دعا سارے نہیں بولے ذرا محبت نہ کہو میرے عزیز دوست بزرگو، نبی پاک علیہ السلام اس دنیا تے تشریف لے کے آئے، اللہ دے نبی دے آن دا کوئی مقصد، بولو اللہ دے نبی دے آن دا کوئی مقصد۔ نبی پاک علیہ السلام اس دنیا تے تشریف لے کے آئے، نبی پاک نے لوگاں دی تربیت کیتی، لوگاں دی اصلاح کیتی، لوگاں نو اچھے رستے وال بلایا، لیکن کئی بندیاں دے ذہن اندر سوال پیدا ہو رہا ہوئے گا کہ نبی پاک علیہ السلام دے آن تو پہلا ادو بھی گناہ ہو رہے سن، آج بھی گناہ انجی ہو رہے، تبدیلی کی آئی؟ تبدیلی یہ آئی ہے نبی پاک علیہ السلام دے آن تو پہلا اگر کوئی بندہ گناہ کردہ سی تے انہوں گناہ نہیں سی سمجھتا، وہ آج بھی انہوں دا عقیدہ ہے بندہ مر گیا توجہ کرے لکڑیاں تے راکھ کے جلا دیو راکھ بن گئی، کنے پوچھنا ہے کنے اٹھانا ہے، انہوں دا قبر تے آخرت یقین ہی کوئی۔ تبدیلی یہ آئی ہے اگر آج کوئی بندہ گناہ کردہ ہے، ظلم کردہ ہے، زیادتی کردہ ہے، انہوں نال اس بات دا پتہ ہے اے گناہ کر رہے ہیں ایدی اے سزا ہے۔ نبی پاک نے لوگاں دی تربیت کر کے اصلاح کر کے اور نال بات سمجھا دیتی ہے، اے دنیا دار العمل ہے،
اور قیامت والا دن او دار الجزائے. توجہ کرے آجے ایتھے جڑا بندہ عمل کرے گا اچھے کام کرے گا او دار الجزا والے دن جزا پا لوے گا، تے جڑا ایتھے زیادتیاں کرے گا او دار الجزا والے دن سزا پا لوے گا. اللہ تعالیٰ سانو اس دنیا دے اندر اچھے کام کرن دی توفیق نصیب فرمائے، اور دار الجزا والے دن اللہ سانو جزا لین دی توفیق نصیب فرمائے. پھر کیا دعا؟ اللہ رب العالمین اعلان فرما دینے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمائے. اللہ فرما دینے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. نبی پاک علیہ السلام دا نام نام اس میں گرامی آوے. ہر بندہ محبت نال پیار نال ادب نال ذوق تے شوق نال سوڑے دی ذات تے درود پڑھے گا. اگر نبی پاک علیہ السلام دی ذات تے درود پڑھو گے اللہ توڑی فصل اندر، اللہ توڑی نسل اندر، اللہ توڑی جان اندر، اللہ توڑی شان اندر، اللہ توڑے کار اندر، اللہ توڑی اولاد اندر برکتاں تے رحمتاں دا نزول کر دوے گا. اس واسطے سوڑے نبی دا نام آوے سارے محبت نہ درود پڑھے آجے حبیب کبریا جناب محمد رسول اللہ. یہ تو اڑے علاقے میں درود پڑھن دا کوئی رواج ہے تو ذرا محبت نہ سارے پڑھو صلی اللہ کھول کے ذرا پڑھو صلی اللہ. اللہ کو اجر لین واسطے سارے پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم. نبی پاک علیہ السلام دے محبت کرنے والے آمینہ دے لال پیار کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. میں جڑی بات بیان کرنا چاہنا وا یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا. آؤ لوگو ذرا تو جو میری طرف رکھی آجے. میں جڑی بات بیان کرنا چاہنا وا جویں سوڑے نبی آپ آلہ نبی پاک علیہ السلام دا کھانا آلہ سوڑے نبی دا پینا آلہ نبی پاک دی نماز آلہ سوڑے نبی دا جہاد آلہ نبی پاک دا روزہ آلہ جویں سوڑے نبی آپ آلہ نے نبی پاک علیہ السلام دیاں بیویاں مومنہ دیاں ماواں مسلمانوں ساری کائنات دیاں عورتاں نالو آلہ نے جویں میرے سوڑے نبی آپ آلہ نے نبی پاک علیہ السلام دیاں بیٹیاں کائنات دیاں بیٹیاں نالو آلہ نے جویں میرے سونے نبی آپ آلہ نے میرے سونے نبی دے نواسے حسنین کریمین کائنات دے نواسیاں نالو آلہ نے جویں میرے سونے نبی آپ آلہ نے نبی پاک تے نازل ہون والی کتاب قرآن پاک ساریاں کتاباں نالو آلہ جویں میرے سوڑے نبی آپ آلہ نے نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھن والے ہو میرا سونا نبی جے شہر اندر آئے وہ شہر سارے شہرہ نالو آلہ ہے جویں میرے سونے نبی آپ آلہ نے سوڑے نبی دی عمر ساریاں امتہ نالو آلہ دے. اللہ اللہ بنم دی توفیق نصیب فرما دے وے. توجہ کرنا غور کرنا جس بندے دی نسبت میرے مصطفیٰ دے نال ہو گئی ہے اللہ نے انہوں شانہ عطا کر دیتیاں نے اللہ نے انہوں مقام عطا کر دیتا دے. دنیا دے اندر بسی والے لوگوں اللہ دے نبی اس دور اندر تشریف لے کر کے آئے نے. مسلمانوں جدو ہر طرف زنام دا ہم دے رہا ہر طرف ظلم دا ہم دے رہا ہر طرف زیادتی دا ہم دے رہا زنا کیتا جاندہ انہوں گناہ نیشی سمجھے آ جاندہ ظلم کیتا جاندہ انہوں گناہ نیشی سمجھے آ جاندہ تیام دے حق مارے جاندے انہوں گناہ نیشی سمجھے آ جاندہ ماپیاں دی نافرمانی کیتی جاندی انہوں گناہ نیشی سمجھے آ جاندہ
جاندہ اللہ دے نبی اس دور اندر تشریف لے کے آئے نے جدو ہے تے بیت اللہ اللہ دا کارے لیکن او دے اندر عبد العزا نو پکارے آ جاندہ ہے تے بیت اللہ اللہ دا کارے لیکن او دے اندر حبل نو پکارے آ جاندہ ہے تے بیت اللہ اللہ دا کارے لیکن او دے اندر منات نو پکارے آ جاندہ ہے تے بیت اللہ اللہ دا کارے لیکن او دے اندر 360 بوتا نو پکارے آ جاندہ ہے پھر کون آئے سراج منیرہ آیا علم نشرح لکا صدرک دے سینے والا آئے والعصر دے زمانے والا آئے یاسین دی سرداری والا آئے ادھر ذرا میری طرف دیکھے آجے نبی پاک علیہ السلام اس دنیا تے تشریف لے کر کے آئے توجہ کرنا غور کرنا تے اللہ دا قرآن اس بات دا اعلان پیا کردہ ہے اللہ فرمان دینے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا من قبل لفی ضلال مبین حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمائے اللہ فرمان دینے تحقیق میں مومنات احسان کر دیتا ہے اللہ سونے ہے تیرے بندے پوچھنا چاہتے نے تو مومنات احسان کیتا ہے کس چیز دا احسان کیتا ہے اللہ فرمان دینے میں اپنے سونے نبی نو بھیجیا میں اپنے پیارے نبی نو بھیجیا میں اپنے لاڈلے نبی نو بھیجیا ہے اپنے آخری نبی نو بھیجیا دے اللہ دے نبی اس دنیا تے تشریف لے کر کے آئے میرے مصطفیٰ نے لوگاں نو بڑے بڑے گناہاں تو روکے آئے بڑیاں بڑیاں غلطیاں تو روکے آئے لوگاں نو شرک تو روکے آئے توحید دے رسے دی دعوت دیتی ہے لوگاں نو ظلم تو روکے آئے اچھے رسے ول بلائے لوگاں نو زیادتی تو روکے آئے سونے رسے ول بلایا ہے لوگاں دی تربیت کی تھی اچھے انداز توجہ اللہ دے قرآن دا اگلا مقام ہے اللہ فرمان دینے وَذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ امن دا پیغام دیتا ہے لوگاں نو ہمدردی دا پیغام دیتا ہے جڑے عزتاں لٹیا کر دے سن وہ عزتاں دے محافظ بن گئے جڑے مال لٹیا کر دے سن وہ مال دے محافظ بن گئے اللہ دے نبی نے بڑے بڑے گناہاں تو روکے آدے بڑیاں بڑیاں غلطیاں تو روکے آئے اس دنیا دے اندروں میرے سونے نبی نے بڑے بڑے گناہاں دا خاتمہ کیتا ہے یہ تسی توجہ کرو نا ایک دو گناہاں اور میں تو اڈی توجہ دلانا چاہنا ہوں ہے روایت مسند احمد اندر اللہ دے نبی تشریف فرمانے تے میرے سونے نبی دے صحابہ بھی تشریف فرمانے اللہ دے نبی توجہ کریا جے واضح نصیحت پہ کر دینے ایک جوان آیا نبی پاک دی مجلس اندر صحابہ بیٹھے نے او صحابہ بڑا ترمن تن قربان کر دیتا اور نبی پاک دے حکم دے اگے انکار نہیں کیتی اپنے پتروں دا خیال نہیں کیتا اپنی دنیا دا خیال نہیں کیتا اپنے گھر دا خیال نہیں کیتا اپنے قربے قبیلے دا خیال نہیں انہوں نے خیال کیتا ہے تے نبی پاک دے حکم دا کیتا ہے انج جانا فدا کیتیاں اللہ نے آسمان تو قرآن نازل کر دیتا ہے اللہ فرمان دینے اولائکا ہم المفلحون اے سونیاں جڑے تیرے ترے دولت آ کے بہ گئے نے انہوں نے انج جانا فدا کیتیاں نے میں کائنات دا رب اعلان پیا کرنا وا یہ سارے دے سارے کامیاب ہو گئے نے اور بولو صحابہ کامیاب ہوئے کہ نہیں فرمایا سونیا انہوں نے تیری گالی انج منی ہے انج سب کچھ فدا کیتا ہے میں کائنات دا رب اعلان پیا کرنا وا یہ جننے بھی تیرے در دولت آ کے بہ گئے نے سارے دے سارے کامیاب ہو گئے یہ فلاح پا گئے نے سارے بول کے جواب دیا دے صحابہ نو اللہ نے کامیابی عطا کیتی کہ نہیں وہ سارے ذرا بولو صحابہ نو اللہ نے مقام عطا کیتا کہ نہیں انہاں دے رتبے بلند ہوئے کہ نہیں ہوئے بڑا اچھا مقام صحابہ دا بڑا اچھا مقام صحابہ دا میں ہاں نوکر غلام صحابہ دا نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ شان صحابہ عظمت صحابہ
حضرت مولانا قاری جمیل عثمان صاحب بلے وہ بڑا اچا مقام صحابہ دا، وہ بڑا اچا مقام صحابہ دا، میں ہاں نوکر غلام صحابہ دا۔ میں جملہ دوبارہ پڑھنا ہے تے آخر تے آئے گا صحابہ دا، سارے بندیاں نے کہنا ہے صحابہ دا، جڑے صحابہ دے نوکر بیٹھے نے، وہ بڑا اچا مقام صحابہ دا، وہ بڑا اچا مقام صحابہ دا، میں ہاں نوکر غلام وہ صحابہ والے ذرا بولو، گل پھر اگے چلنی ہے، جے تسی محبت نہ بولو گے وہ میرے واسطے نہیں صحابہ واسطے بولے آ دے، وہ بڑا اچا مقام صحابہ دا، وہ بڑا اچا مقام صحابہ دا، میں ہاں نوکر غلام صحابہ دا۔ ہن ذرا ہاتھ چکیا دے، وہ بدبخت محرم اندر سرے عام صحابہ نو گالاں کڈ دے نے، اللہ انہاں نو تباہ و برباد فرمائے، انہاں نو گالاں کڈ لگیاں شرم نہیں آندی تے تانوں صحابہ دا نام لین لگیاں کیوں شرم آندی ہے؟ سجا چا کے سارے کہن گے صحابہ دا، وہ بڑا اچا مقام صحابہ دا، بڑا اچا مقام صحابہ دا، میں ہاں نوکر غلام وہ بڑا اچا مقام صحابہ دا، میں ہاں نوکر غلام صحابہ دا۔ او پاک نبی دے پیارے نے، او پاک نبی دے پیارے نے، جیویں چاند دے نال ستارے نے، جیویں چاند دے نال ستارے نے، اچا رتبہ مقام صحابہ دا، وہ میں ہاں نوکر غلام صحابہ دا۔ اے ہن جڑا میں جملہ پڑھا سارے نے سجا ہاتھ چا کے کہنا ہے بے شک جنہ دا ایمان یقین ہے او بولے آ دے، او پوے پاگل کبو، پوے پاگل کبو دیوانہ کبو، او پوے پاگل کبو دیوانہ کبو، میرے دل نو چیر کے ویکھ لو، او پوے پاگل کبو دیوانہ کبو، ساڈے دل نو چیر کے ویکھ لو۔ بولے آ دے بولے آ دے، وہ لکھیا ہو سی، وہ لکھیا ہو سی نام صحابہ دا، وہ لکھیا ہو سی نام صحابہ دا، میں ہاں نوکر غلام صحابہ دا۔ ابو بکر و عمر آقا دے سسر، ابو بکر و عمر آقا دے سسر، ویکھ آج وی نال نے روز اندر، ویکھ آج وی نال نے روز اندر، جنت چ قیام صحابہ دا، او جنت چ قیام صحابہ دا، میں ہاں نوکر غلام صحابہ دا، میں ہاں نوکر غلام صحابہ دا۔ عثمان و علی، عثمان و علی داماد نبی، عثمان و علی داماد نبی، ہیں پاک صحابہ سارے سبھی، ہیں پاک صحابہ سارے سبھی، اچا رتبہ مقام صحابہ دا، میں ہاں نوکر غلام صحابہ دا۔ تو جو کریا جے میں اشار پڑھدا پیا تے تسی صحابہ واسطے محبت نہ ہاتھ چکو، اللہ تعالیٰ ان ہاتھاں نو قیامت تک کسی دا محتاج نہ کرے۔ پھر کیا دعا وہ بڑا اچا مقام صحابہ دا، میں ہاں نوکر غلام صحابہ دا۔ وہ تینوں عثمان جمیل سمجھایا ہے، وہ تینوں عثمان جمیل سمجھایا ہے، قرآن چ رب فرمایا ہے، قرآن چ رب فرمایا ہے، رسی اللہ او رسی اللہ انعام صحابہ دا۔ اللہ نے موراں لا چھڑیاں نے، بدبخت بھونک دے رہن گے، بکواس کر دے رہن گے قیامت تک، نہ کوئی قرآن ختم کر سکتا ہے، نہ کوئی نبی پاک دے یاراں دی شان ختم کر سکتا ہے۔
आओ लोगों जरा तो जो मेरी तरफ रखी आ जाए नबी पाक अलैहिस्सलाम जरा मुहब्बत करने वाले आ आमिना दे लाल नाल प्यार करने वाले आ दीवाने आ परवाने आ तवज्जो करना मैं जड़ी बात बयान करना चाहना वा ये रवायत मुस्नद अहमद अंदर है अल्लाह दे नबी तशरीफ फरमाने मेरे सोने नबी दे सहाबा भी तशरीफ फरमाने एक जवान आए आके कहंदा सोने मैनू जनाम दी इजाजत देओ ना मैनू बदकारी दी इजाजत देओ ना नबी पाक अलैहिस्सलाम दे सहाबा ने सुनिया सहाबा नू गुस्सा आ गया ओए अल्लाह दे आ बंदे आ भला इंज दियां भी गल्लां करी दियां ने भला इंज दे भी सवाल करी दे ने नबी पाक अलैहिस्सलाम ने इधर जरा मेरी तरफ देखी आ दे सहाबा दा गुस्सा वेखे आ मेरे नबी फरमांदे ने सहाबा ठहर जावो इनो कुछ ना आखी आ दे अल्लाह दे नबी ने नो दोनों उठा के अपने करीब बुला लिया दे सोने नबी ने पूछया हाँ हुण दस तेरा केड़ा सवाल है अल्लाह दे नबी ने इत्थे सानू बड़ी वड्डी गल समझा दी है अगर किसी बंदे अंदर ऐब वेखो अगर किसी बंदे अंदर कमी वेखो ओनू जलील नहीं करीदा ओनू रसवा नहीं करीदा बल्कि ओदी इस्लाह करन दी कोशिश करी दी है तवज्जो जरा मेरी तरफ रखी आ जे मुसलमानों ध्यान जरा मेरी तरफ रखी आ जे अल्लाह दे नबी ने ये भी गल समझाई है अगर किसी बंदे अंदर कमी वेखो किसी बंदे अंदर ऐब वेखो उस इंसान तो नफरत नहीं करनी बल्कि ओदे गुनाह तो नफरत करनी है क्योंकि अगर तुसी तवज्जो करिया जे इंसान तो नफरत करोगे फिर तुसी ओदी इस्लाह नहीं कर सकते ओदी तरबियत नहीं कर सकते उस इंसान तो नफरत नहीं करनी ओदे गुनाह तो नफरत करनी है अल्लाह दे नबी ने करीब बुलाया दे सोने नबी फरमांदे ने हाँ जवाना दस तेरा केड़ा सवाल है फरमाया सोने मैं ज़ना करना चाहना मैं बदकारी करना चाहना मैनू जनाम दी इजाजत देओ ना मेरे सोने नबी ने फरमाया जिदे ना तू एक काम करना चाहना तवज्जो मेरी तरफ रखी आ दे ध्यान करे आ दे मेरे सोने नबी फरमांदे ने जेड़ा अमल तू करना चाहना है ये अमल अपनी मां नाल करना पसंद करेगा अपनी बेटी नाल करना पसंद करेगा अपनी बहन नाल करना पसंद करेगा तवज्जो करे आ दे जवान कहंदा सोनिया ये ते मैं काम नहीं कर सकदा मेरे नबी फरमांदे ने जिदे ना तू ये काम करना चाहना है वो भी ते किसी दी मां लगदी है वो भी ते किसी दी बेटी लगदी है वो भी ते किसी दी बहन लगदी है तवज्जो करे आ दे ये जवान ने सोने नबी दी गल सुनी ये जिस्म ते कब कभी ते लर्जा तारी हो गया दे रो के अर्ज कर दे सोनिया मैनू गल समझ अंदर आ गई है अज दे बाद मैं इंज दियां गल्लां नहीं करांगा अज दे बाद मैं कदे इंज दे सवाल नहीं करांगा अल्लाह दे नबी ने ये सीने ते हाथ रखिया मेरे मुस्तफा ने तेन दुआवां कीतियां ने अल्लाहुम्मा गफिर ज़ंबहु व तक्किर कल्बहु व हस्सिन फरजहु मेरे सोने नबी फरमांदे ने अल्लाह इस जवान दे दिल नो साफ कर दे अल्लाह सोनिया ये वजूद दी हिफाजत फरमा अल्लाह दे पिछले गुनाह माफ कर दे नबी पाक ने दिन दुआवां कीतियां नाले अच्छे अंदाज ना समझाया सहाबा बयान करते ने इस दिन तो बाद कलमा पढ़न तो बाद इन्हें पूरी जिंदगी नजरा उठा के किसी गैर महरम औरत वाल कदे तकिया एक लफ्ज ही ऐसा होंदा है बंदा अगले दी जिंदगी तब्दील कर दे शरत एवे के समझाण वाला बंदे दा पुत्र होवे समझाण वाला साड़ी मसीते को बंदा आ जाए ना वजू ठीक ना बनावे नमाज ठीक ना पढ़े असी सारे उहदे ते फतवा लगाना शुरू कर दिन्ने आ सब तो वड्डे मुफ्ती असी उस दिन बन जाने इन्नी उम्र हो गई तैनूं पता ही नहीं लोगों के सामने नमाजियां सामने जलील करने अल्लाह दे बंदे हो किसी बंदे अंदर कमी वेखो नूं जलील नहीं करीदा ओदी इस्लाह करी दी है नबी पाक दे सहाबा ने गुस्सा कीता नबी पाक ने फरमाया सहाबा ठहर जाओ सोने अंदाज नाल समझाया उन्हें कलमा पढ़न तो बाद पूरी जिंदगी नजरा उठा के गैर महरम औरत वाल बोलो कदे तकिया जे असी कलमा पढ़ के कदे किसी नूं छड्डिया अब बोलो तो सही बाजार की गल तो अलहदा है मस्जिद अंदर भी आ रहे हैं ना मस्जिद अंदर भी इहदा दिल करदा किसी हुस्न दे जलवे का दीदार हो जाए किसी कुड़ी चिड़ी ते नजर पै जाए अच्छा तू कौन है मैं नबी पाक नाल प्यार करने वाला मुहब्बत करने वाला वो साडे नबी दी ए तलीम है कि लोगों दी इज्जतां खराब कर बाजार अंदर जावे बाजार वाले तेरे तो तंग महल्ले अंदर जावे महल्ले वाले तेरे तो तंग अपनियां नजर अंदर हया पैदा कर ये दर्स कीदा बोलो साडे नबी दा कीदा नबी पाक ने इस दुनिया के अंदर आके
کیڑے گناہ دا خاتمہ کیتا ہے؟ بے حیائی نو ختم کیتا ہے. بولو کی کیتا ہے؟ او لوگو ذرا توجہ میری طرف رکھی آدے. نبی پاک علیہ السلام نے بے حیائی نو ختم کیتا ہے تے حیا دی دعوت دیتی ہے. اور روایت بخاری تے مسلم اندر میرے سوڑے نبی فرماندے نے الحیاء من الایمان. جس بندے کولے حیا ہے وہ بندہ ایمان والا ہے, وہ بندہ شان والا ہے, وہ بندہ قرآن والا ہے, وہ بندہ عزت والا ہے. تے جس بندے کولے توجہ کریا دے حیا نہیں ہے وہ بندہ ایمان والا نہیں ہے. وہ جوانوں اپنیاں نظراں دے اندر حیا پیدا کر لو, اپنیاں نظراں دے اندر غیرت پیدا کر لو. اپنے بھائی دی عزت دا خیال کریا کر, محلے داراں دی عزت دا خیال کریا کر. وہ جوانوں ایک گل پلے پلے آ دے, جس اللہ اکبر جوان دے کول حیا والی نعمت موجود نہیں ہے وہ بڑیاں جگہ تے ذلیل ہوندا ہے, وہ بڑیاں جگہ تے رسوا ہوندا ہے. تے جس بندے کولے حیا والی نعمت موجود ہے اللہ نو بڑیاں بڑیاں جگہ تے شانہ عطا کردا ہے, اللہ نو بڑیاں بڑیاں جگہ تے کامیاب کر دیندا ہے. وہ جوانوں اسی جے سونے نبی دا کلمہ پڑھیا دے, ساڈا سونا نبی کنے حیا والا سی, کنے غیرت والا سی. اے روایت سناواں توجہ کریا دے. نبی پاک دے کول کچھ عورتاں آئیاں نے اسلام قبول کرن واسطے تے انہاں عورتاں نے مطالبہ کر دیتا اسی اونی دیر تک کلمہ نہیں پڑھا گیاں جنی دیر تک اسی نبی پاک دے ہاتھ نال اپنا ہاتھ نہ ملا لئیے, یعنی نبی پاک دے ہاتھ دے اوپر اپنا ہاتھ رکھ کے اسی پھر کلمہ پڑھا گیاں. میرے مصطفیٰ نو پیغام ملے یادے. اللہ دے نبی فرماندے نے عائشہ انہاں نو پیغام دے دے میں نبی حیا والا, میں نبی غیرت والا, میں غیر محرم عورت دے ہاتھ اتے بھی اپنا ہاتھ رکھنا گوارا کردا. ہاتھ اتے ہاتھ رکھنا بھی گوارا نہیں کردا. تے امتی دا کی حال ہے, شادی ہے, سارے رشتہ دار نے, کوئی رشتہ دی اہمیت نہیں. توجہ کریا جے عورتاں نال بھی ہاتھ ملا کے, جوان لڑکیاں نال بھی ہاتھ ملا کے سلام لے رہا ہے. توجہ کریا جے تے ساڈے نبی فرما رہے نے میں غیر محرم عورت دے ہاتھ اتے بھی اپنا ہاتھ رکھنا گوارا کردا. وہ امتی جائے نا بازار اندر اتنا بے حیا ہو گیا ہے, لوگ اپنیاں عزت اندر کر لیندے نے, اندر ہو جاؤ فلاں دا جوان آ رہا ہے, یہ نظر اندر حیا نہیں, انہوں کسے دی غیرت نہیں. کہ کلمہ جس نبی دا پڑھے ہے وہ سونا بازار اندر جاوے تے غیرہ دیاں تیاں تے بھی اللہ اکبر انہاں دے سراں تے بھی سونا نبی دوپٹے دیا کر دے. نبی پاک نظراں توجہ کریا جے اٹھا کے نہیں بلکہ جھکا کے چلیا کر دے. اللہ سانو بھی انجدہ بنا دے. وہ صدقے او پیر سونا سید لسانیاں نگاہ نہیں سی اوتا چکی آئیاں جا جوانیاں شرم و حیا والی, شرم و حیا والی چل گیا چالے وہ میرا پیر محمد جیڑا آمینہ دلالے. جنہاں نو سونے دی شان سونی لگ دی محبت نہ بولے یادے. وہ صدقے او پیر سونا سید لسانیاں وہ نگاہ نہیں سی اوتا چکی آئیاں جا جوانیاں شرم و حیا والی چل گیا چالے وہ ساڈا پیر محمد جیڑا آمینہ دلالے. کیڑا پیر توجہ کریا دے ہوئے فاطمہ دا بابا نانا حسن تے حسین دا اے دنیا نو وال دس گیا رہن سین دا ہوئے فاطمہ دا بابا نانا حسن تے حسین دا اے دنیا نو وال دس گیا رہن سین دا. وہ جاگ پئیاں قسمتاں, وہ جاگ پئیاں قسمتاں جو رل بیٹھے نال نے وہ میرا پیر محمد جیڑا آمینہ دلالے. وہ ود چنو سونے دے چہرے دی روشنائی ہے وہ رات نے بھی زلفاں تو لئی ہوئی سے آئی ہے.
وہ ود چنو سونے دے چہرے دی روشنائی ہے وہ رات نے بھی زلفاں تو لئی ہوئی سے آئی ہے وہ جاگ پیاں قسمتاں وہ لے گئی حلیمہ سونا ہو گئی مالا مالے وہ میرا پیر محمد جیڑا آمین نام دا لالے ہے بڑی محبت والا جملہ جڑا ہجے تک نہیں بولیا اس جملے تے ضرور بولے گا وہ ساڈا پیر پتھرانوں کلمہ پڑھا گیا وہ ساڈا پیر پتھرانوں کلمہ پڑھا گیا سیر آسمانوں کر راتوں رات آ گیا وہ ساڈا پیر پتھرانوں کلمہ پڑھا گیا سیر آسمانوں کر راتوں رات آ گیا قرآن جئی نعمت دیتی نماز جئی نعمت دیتی رب رحمان نے وہ میرا پیر محمد جیڑا آمینہ دا لالے اللہ سنو سونے نال سچی محبت نصیب فرمائے اللہ سیرت اپنان دی توفیق نصیب فرمائے جویں ساڈے نبی دی زندگی حیا والی اللہ ساڈیاں نظراں اندر ساڈیاں سوچاں اندر ساڈیاں فکراں اندر اللہ حیا پیدا فرما دے آؤ لوگوں ذرا توجہ میری طرف رکھی آ دے نبی پاک علیہ السلام دے محبت کرن والے آمینہ دے لال نال پیار کرن والے دیوانیاں پروانیاں توجہ کرنا میرے سونے نبی نے بے حیائی نو ختم کیتا ہے ہن ذرا دوسرا گناہ سنے آ دے اے جڑے گناہ دا ہن میں ذکر کرن لگا وا اس گناہ دا ذکر اللہ نے اپنے قرآن اندر کیتا ہے اللہ فرماندے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنثىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ سوڑے نبی دے آن تو پہلا اگر کسی گھر اندر بیٹی پیدا ہو جاندی ادھر ذرا میری طرف دیکھی آدے وہ پریشان ہو جاندے وہ غم زدہ ہو جاندے انہاں دے چہرے سیاہ ہو جاندے بیٹی والا بازار جاندا لوگ گلاں کیتا کر دے اے تھی والا جا رہے آدے اے بیٹی والا جا رہے آدے پھر کئی گلاں برداشت نہیں سن کیتا کر دے گھر اندر آن کے اپنی بیٹی نو قتل کر دیندے اپنی بیٹی نو زندہ کر غور کر دیندے اپنی بیٹی نو ختم کر دیندے پھر کون آئے نبیاں دے سردار آئے نے میرے سونے نبی نے فرمایا لوگو انہاں بیٹیاں نو ستایا جے نا انہاں بیٹیاں نو روایا جے نا انہاں بیٹیاں دی عزت کریا دے انہاں نو زحمت نہ سمجھیا دے بلکہ بیٹیاں نو رحمت سمجھیا دے اور روایت مسلم شریف اندر میرے نبی فرماندے نے من آل جاریتین حتی تبلغ یوم القیامت انا ہوا میرے سوڑے نبی فرماندے نے جس بندے نو اللہ نے دو تیاں عطا کی تیاں نے انہاں دی عزت کردہ انہاں دا احترام کردہ اپنے پترانو اپنیاں تیاں تے ترجیح نہیں دیندا جڑا کھانا پترانو کھلاندہ اوہی کھانا تیاں نو کھلاندہ جڑا لباس پترانو لے کے دیندا اوہی لباس تیاں نو لے کے دیندا ہے جڑی اچھی ترین پترانو دلاندا ہے اوہی اچھی ترین تیاں نو دلاندا ہے توجہ ذرا میری طرف رکھی آ دے اے بیٹیاں جوان ہو گئیاں اچھے کار اندر انہاں دی شادی کر دیندا قیامت والا دن ہوئے گا اللہ انہوں جنت بھی عطا کرے گا تے جنت اندر میں محمد ساتھ بھی عطا کرے گا وہ جوانوں جنت بھی لبنی ہے تے جنت اندر سونے نبی دا ساتھ بھی لبنا ہے انہاں بیٹیاں دی تربیت کرم دی وجہ تو انہاں بیٹیاں دے احترام کرم دی وجہ تو لیکن افسوس ہے جوانوں دو یا تین بیٹیاں پیدا ہو جان توجہ میری طرف رکھی آ جے دھیان کری آ جے خامد اپنی بیوی نو برا بھلا کہندا ہے اپنی بیوی نو مندا بولدا ہے گل گل تے تانے ماردا ہے او جوانوں دھیان میری طرف رکھی آ جے میرے دوست نے قصور اندر بھائی یحییٰ صاحب انہاں نے اپنی کسی عزیزہ دا مینوں واقعہ سنایا دھیان کری آ جے توجہ کری آ جے اللہ نے گھر اندر رحمت کیتی گے تے اپنی بیوی نو لے کے آپریشن کران واسطے ہاسپٹل اندر گیا ہے اندر آپریشن پیا ہوندا ہے تے باہر اے بندہ انتظار پیا کردا ہے مینوں پتر دا دسیا جاوے مینوں اے خبراں دتیاں جاون اللہ نے تیرے گھر اندر بیٹا عطا کیتا ہے جدوں آپریشن مکمل ہویا دسیا گیا اللہ نے تیرے گھر اندر رحمت عطا کیتی ہے اللہ نے تیرے گھر اندر بیٹی عطا کیتی ہے اس بدبخت نے بڑا برا محسوس کیتا جے اپنی بیٹی دا مکھڑا ویکھن
رکھنا بھی پسند نہیں کیتا، اپنی بیوی نو ملنا پسند نہیں کیتا، اے بدبخت وہ تو ہی واپس اپنے گھر اندر چلا گیا ہے۔ مسلمانوں توجہ کریا جے، بیوی نو پتہ لگیا میرا خامد مینوں چھڑ کے چلا گیا ہے، اونوں تے پتر چاہیدا سی، اللہ نے مینوں تی عطا کیتی ہے۔ او جوانوں اینا غم آیا، اتنی پریشانی آئی، اور رات گزری گئے تے صبح دا سورج چڑھیا۔ دھیان توجہ میری طرف رکھی آجے، او ماں سارا دن ساری رات پریشان رہی، ساری رات روندی رہی تے صبح اللہ نو پیاری ہو گئی، صبح اس دنیا تو چلی گئی۔ میں پوچھنا چاہنا وا اس بدبخت نے اللہ دی رحمت تو مکھڑا موڑے ہے، قیامت والا دن ہوئے گا، اللہ دے سامنے ایک کیڑا چھڑا لے کے جائے گا۔ یہ رب نے سوال کر لیا، میں تینوں رحمت عطا کی تھی، تو او دے تو مکھڑا موڑیا، اج میرے دربار تے کی لین آیا ہے۔ او جوانوں بیٹیاں رحمتاں نے تے جڑا رحمت دی قدر نہیں نہ کردا، اللہ نے اس جہان بھی او دی قدر نہیں کرنی، اللہ نے اگلے جہان بھی قدر نہیں کرنی۔ اگر اللہ نے بیٹیاں دتیاں نے عزت کریا کر، احترام نال ویکھیا کر، انہاں دی قدر کریا کر، تربیت تے توجہ دیا کر۔ اے روایت صحیح بخاری دے اندر میرے سونے نبی فرما دے نے، منی بتلیا من ہاسہ البنات بشیء واحسن الیہن کنا لہو صدرا من النار۔ میرے سونے نبی فرما دے نے جس بندے نو اللہ نے دو دھیاں دی وجہ تو آزمایا ہے، ادھر ذرا میری طرف دیکھی جائے، تسی کہو گے کریسا بندہ دھیاں دی وجہ تو کیویں آزمایا جاندا ہے؟ پتہ ہے نہ جدوں دو یا تین بیٹیاں پیدا ہو جان، سکے بھائی گلاں کردے نے، سکے رشتے دار گلاں کردے نے، تیرے کار اندر نحوست چھائی گے، یا فلاں جگہ تو دعا لے کے آ، یا فلاں جگہ تو دم کرا کے آ۔ میرے نبی فرماندے نے جڑا بندہ لوکاں دیاں گلاں بھی سندا ہے، لوکاں دے تانے بھی سندا ہے، لیکن بیٹیاں دی تربیت اندر فرق نہیں آن دیندا، قیامت والا دن ہوئے گا اے بیٹیاں جہنم دی اگے ٹال بڑ جان گیاں تے کہن گیاں اللہ نو، اللہ سونیا اسی اپنے بابا نو جہنم اندر نہیں جان دینا، اسی اپنے بابا نو جہنم اندر نہیں جان دینا۔ وہ جوانوں دھیان میری طرف رکھی آجے، صرف اس جملے واسطے اپنے اپنیاں بیٹیاں دی عزت کر لیا کر کہ انہاں بیٹیاں نے قیامت والے دن اللہ دے سامنے کہنا ہے اسی اپنے بابا نو جہنم اندر نہیں جان دینا۔ اس حدیث جیسی من اندر ایک تانوں واقعہ سناواں، عبد المالک مجاہد دارالسلام والے انہاں نے اپنی کتاب دعاؤں کے قبولیت کے سنہری واقعہ وہ دے اندر ایک واقعہ نقل کیتا ہے۔ اللہ نے ایک بندے نو 6 بیٹیاں عطا کیتیاں نے تے 7ویں مرتبہ اللہ دے گھر اندر امید ہے اپنی بیوی نو مندا بولدا ہے، اپنی بیوی نو پریشان کردا ہے، اگر اس مرتبہ بیٹی پیدا ہوئے گی میں تینوں طلاق دے دیاں گا، میں تینوں گھر چوں فارغ کر دیاں گا، میں تیریاں بیٹیاں نو گھر چوں فارغ کر دیاں گا۔ اے لڑدا لڑدا جا کے سو جاندا ہے۔ اس اللہ والی نے مصلی ڈالیا ہے، میری او موت بہنوں میرا پیغام سن رہی آ جے، اگر گھر اندر کوئی مسئلہ بن جاوے، گھر اندر کوئی پریشانی بن جاوے، اس مسئلے نو بڑھایا نہ کرو، اس مسئلے نو طویل نہ کریا کرو، وضو بنا لیا کرو، 2 رکعت نماز پڑھ لیا کرو، اللہ دے سامنے دعا کریا کرو، اللہ گھر دے سارے مسئلے حل کر دے گا، کیونکہ مسئلیاں دا حل یہ دنیا والیاں دے کول نہیں، سونے اللہ دے کول ہے۔ انہاں دنیا والیاں نو اپنے دکھڑے نہ سنایا کر، دکھڑے سنایا کر تے سونے اللہ نو اے دنیا والے تیرا مذاق بنان گے پر رب تیرا حل کر دے گا، اللہ تیرے واسطے آسانیاں کر دے گا۔ اے اللہ والی نے مصلی ڈالے تے دعاواں کرنیاں شروع کر دتیاں نے، اللہ سونیا اگر پتر دمے تے پھر بھی راضی، دھی دمے تے پھر بھی راضی، اللہ سونیا اگر اس مرتبہ پتر دے دمے تے تیرے خزانے اندر کیڑیاں کمیاں نے، اگر دھی پیدا ہو گئی اے مینوں گھروں کر دے گا، میں اپنا پیٹ کیویں پالاں گی، اپنیاں بچیاں دا پیٹ کیویں پالاں گی۔ ادھر اے رب دے ترلے کر دی پئی ہے، اللہ دے سامنے دعاواں کر دی پئی ہے، ادھر او بندہ خواب اندر دنیا تو رخصت ہو گیا، فرشتے آئے نے اینوں اٹھایا جہنم دے پہلے دروازے تے لے کے گئے نے تے سب تو بڑی بیٹی کھڑی ہے تے کہہ رہی اللہ میرے بابا نو معاف کر دے، اللہ میرے بابا نو معاف کر دے، اللہ میرے بابا نو معاف کر دے۔
رشتے دوسرے دروازے تے لے کے گئے نے تے دوسری بیٹی کھڑی ہے تے رو رو کے دعاواں کر رہی اللہ میرے بابا نو معاف کر دے او جوانوں تے بزرگوں انہاں دھیاں تو کیوں نفرتاں کر دے جے انہاں بہناں تو کیوں نفرتاں کر دے جے اے تے انیاں عظیم رحمتاں نے اگر اللہ نو بھی پکارن تے اللہ بھی انہاں نو خالی نہیں جے موڑدا تیسرے دروازے تے تیسری بیٹی ہے چوتھے دروازے تے چوتھی بیٹی ہے پنجویں دروازے تے پنجویں بیٹی چھٹے دروازے تے سب تو معصوم تے چھوٹی جی بیٹی کھڑی ہے انہیں چھوٹے چھوٹے ہاتھ اٹھائے نے تے دعا کر رہی اللہ مینوں پتہ ہے میں دنیا تے آئی سا میرے بابا نے غم کیتا میں دنیا تے آئی سا میرا بابا پریشان ہویا میرا بابا غم زدہ ہویا لیکن اللہ سونیا میں بیٹیاں میں اپنے بابا نال پیار کرنیاں اپنے بابا نال محبت کرنیاں اللہ میرے بابا نو معاف کر دے اللہ نے تیری دعا نو قبول کیتا دے انہوں ستویں دروازے تے لے کے گئے نے جہنم دے 7 دروازے نے 6 دروازیاں تے 6 بیٹیاں تے 7واں دروازہ کھالی ہے انہوں جہنم اندر سٹن لگے نے انہوں فوراں جاگ آ گئی اٹھیا تے اپنی بیوی کو آئے آ کے کہندا اللہ والیے مینوں معاف کر دے میرے کولوں غلطی ہو گئی ہے میرے کولوں خطا ہو گئی ہے ہن اٹھ اللہ کولوں دعا کریے اللہ سانو 7ویں بیٹی بھی عطا کر دے تاکہ اللہ ساڈے واسطے اپنی جہنم دے 7 دروازے اپنی رحمت دے نال بند کر دے نبی پاک نے ایوے نہیں فرمایا منی بتلیا من هذه البنات بشيء واحسن الیہن کنا له صدرا من النار جڑا بندہ بیٹیاں دی وجہ تو ازمایا گیا لوگ تانے مار دے نے گلاں کر دے نے انہاں دیاں گلاں بھی سن دے تانے بھی سن دے متھے تے وٹ نہیں پاندا پریشان نہیں ہوندا بیٹیاں دی تربیت تے توجہ رکھدا ہے دھیان میری طرف رکھیا جے توجہ کریا جے قیامت والا دن ہوئے گا اے بیٹیاں جہنم دے کے ٹال بن جان گیاں اللہ سنو تربیت کرم دی توفیق نصیب فرمائے وہ تیرے کار اندر چند مہمان نے انہاں دی عزت کر انہاں دا احترام کر ایک وقت ہونا ہے تیرا گھر چھڑ کے اگلے کار اندر چلیاں جانا ہے پتہ نہیں اگلے کار اندر سکھ لبنا کہ نہیں یہ تے مقدر دی گل ہے عزت کر احترام کر تربیت تے توجہ کر اللہ تعالیٰ سنو دین دے مطابق اپنے بیٹے اور بیٹیاں دی تربیت کرن دی توفیق نصیب فرمائے اے بیٹیاں رب دیاں رحمتاں ہدیاں آکھے نبی ربانا 2 بیٹیاں جس دے گھر دے اندر اس نے ہے جنت جانا حدیث کا ترجمہ آخری جملے گل ختم ہونے لگ گئی ہے ذرا محبت نہ بولے یا دے یہ بیٹیاں رب دیاں رحمتاں ہدیاں آکھے نبی ربانا 2 بیٹیاں جس دے گھر دے اندر اس نے ہے جنت جانا 2 بیٹیاں جس دے گھر دے اندر اس نے ہے جنت جانا وہ بیٹی جس گھر پیدا ہووے بیٹی جس گھر پیدا ہووے مومن خوشیاں کر دے بیٹی چاون سینے لاون کلمہ حق دا پڑھ دے تے ٹرنا پھیرن دے جد قابل ہووے ماں انگلی نہ لگاوے ویڑے اندر چلنا سکھاوے تے مٹھڑے گیت پئی گاوے وہ نازان نخریاں نال ہے پالی بڑے لاڈ کرائے بابل دی گھر جوانی آئی تے لے گئے یار پر آئے بابل دی گھر جوانی آئی تے لے گئے یار پر آئے اج رخصت ہومن لگی بیٹی ہنجو سب دیاں آیاں جنہ بھی لاڑ نہ ڈالو لوگو تیاں دن پر آیاں اج بیٹی رخصت ہومن لگی مڑ مڑ تک دی جاوے بہن بھائیاں نو سینے لاوے تے ویڑا کھامن آوے تے ماپے جد رخصت کر کے مڑ دے بردے ٹھنڈیاں ہائیں شالا بیٹیاں سکھی وسن ایکو کر دے دعائیں
اللہ سونے جنہ دیاں بیٹیاں اگلے گھر اندر چلیاں گئیاں نے اللہ انہاں دے نصیب اچھے بنا پھر کیا دعا اللہ انہاں دے مقدر اچھے بنا دے او جوانو ساڈے گھر اندر توجہ کریا جے کسے دی بہن ہے کسے دی بیٹی ہے عزت نہ ویکھیا کر احترام کریا کر او دی قدر کریا کر توجہ دھیان کریا جے توجہ میری طرف رکھیا جے اسی بڑا ساڈے گھراں دا جی مسئلہ بن گیا بیٹی کولو گناہ ہو جائے نا کوئی گل نہیں بیٹی ہے پتر کولو گناہ ہو جائے کوئی گل نہیں بیٹا ہے چھڑ دیو اور گھر دے کسی کو فرد کولو گناہ ہو جائے کوئی گل نہیں غلطیاں ہوندیاں رہندیاں نے تے اگر کوئی غلطی بہو کر دے نا تے سارے گھر والے انہوں گلاں کرنیاں شروع کر دیندے نے پریشان کرنا شروع کر دیندے نے او بھی تے کسے دی بیٹی ہے بولو او بھی تے کسے دی بیٹی ہے اگر کسے دی بیٹی دی عزت کرو گے ساڈی بہن بھی کسے گھر اندر جانی ہے ساڈی بیٹی بھی کسے گھر اندر جانی ہے اے نہ ہوئے اج اسی کسے دی بیٹی تے ظلم کر رہے ہیں کل نو یہی ظلم ساڈی بیٹی تے ہونا شروع ہو جائے ساڈی بہن تے ہونا شروع ہو جائے اس واسطے توجہ میری طرف رکھیا جے فیصلے کرن والی ذات آسمان تے وے جڑا روح زمین تے توجہ کریا جے اللہ دے بندیاں دی اس عزتاں دا خیال کردا ہے قدر کردا ہے کائنات دا رب اس بندے دی عزت کردا ہے او دی عزت نو محفوظ رکھدا ہے اللہ دے حضور دعا ہے اللہ عمل دی توفیق نصیب فرمائے تے ہاتھ نال ہی بنایا شک تینوں ہاتھی نال بندیا بنایا تو ویکھ لے نشانی پیار دی بھائی عبد المنان ساجد صاحب حافظہ اللہ تعالی خطیب اسلام صاحب نے کیا اشعار پڑھ دیو کیوں جی سنا دئیے ویسے ایک اور بھی اشعار بینو بھائی نے کہے نبی پاک دی وفات دے والن وہ بھی دو تین سن لو تے بھائی دی فرمائش سن لو تاکہ انہیں دیر تک مولانا صاحب آ جائیں او تینوں ہاتھی نال بندیا بنایا تو ویکھ لے نشانی پیار دی میں جڑا موضوع شروع کیتا ہے موضوع بڑا لمبا ہے جنہ مرضی اگے توری جاؤ نبی پاک نے کیڑے کیڑے گناہ دا خاتمہ کیتا ہے لیکن میری طبیعت جنہ ٹائم دیتا جائے اتھے گل ختم کر دینی چاہیے اللہ تعالیٰ بھائیاں دا آنا اپنی بارگاہ اندر قبول فرمائے اور پھر کیا دیو ہو تینوں ہاتھی نال بندیا بنایا تو ویکھ لے نشانی پیار دی ہو نور ملکاں تو سجدہ کرایا تو ویکھ لے نشانی پیار دی اوے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناندیاں نے شہد تیرے واسطے ہو تیرے اوتے کیتا ہو تیرے اوتے کیتا بدلاں دا سایہ تو ویکھ لے نشانی پیار دی ہو تینوں ہاتھی نال بندیا بنایا تو ویکھ لے نشانی پیار دی اوے فرش زمین چنا تیرے لئی بچھایا ہے سات آسمان اساں تیرے لئی بنایا ہے سات آسمان اساں تیرے لئی بنایا ہے چنا تاریاں دے ہو چنا تاریاں دے نال سجایا تو ویکھ لے نشانی پیار دی او تینوں ہاتھی نال بندیا بنایا تو ویکھ لے نشانی پیار دی اوے ہر ویلے ہر جاتے سونے دا میں تیریاں او دین دے او جالے پاویں راتاں نے ہم دیریاں او دین دے او جالے پاویں راتاں نے ہم دیریاں جو تو منگیا او جو تو منگیا او جو تو منگیا اسیو عطایا تو ویکھ لے نشانی پیار دی او تینوں ہاتھی نال بندیا بنایا تو ویکھ لے نشانی پیار دی اوے کانڈی کر بندیا تو روس روس جانا ہے نعمتاں وی کھانا ہے تے آکڑاں ویکھانا ہے او نعمتاں وی کھانا ہے تے آکڑاں ویکھانا ہے تینوں پھر بھی نہ بندیا بلایا اوے اسی پھر بھی نہ بندیا بلایا تو ویکھ لے نشانی پیار دی اوے دنیا دی ہر ایک نعمت ہے تیرے لئی ہر چیز تیرے لئی پر بندیا تو میرے لئی ہر چیز تیرے لئی پر بندیا تو میرے لئی عثمان اتے ساڈے ساریاں تے رحمتاں دا سایہ تو ویکھ لے نشانی پیار دی
آقا تے وقت نزا جد آیا سارے صحابہ روندے رے انا للہ و انا الیہ راجعون کہندے رے۔ کوئی فوت ہو جائے تو کیڑا جملہ پڑھی دے؟ وہ سارے پڑھو انا للہ و انا الیہ راجعون۔ مارلا نعرہ مارلا۔ آقا تے وقت نزا جد آیا نعرہ تکبیر، نعرہ تکبیر، حضرت مولانا عثمان شاکر صاحب، نعرہ تکبیر، حضرت مولانا سہیل احمد شاکر صاحب، شان صحابہ، شان صحابہ، نعرہ زندہ باد کو، شان صحابہ، شان صحابہ، مقام صحابہ، شان مصطفیٰ، شان صحابہ، حضرت مولانا سہیل احمد شاکر صاحب۔ اہلا و سہلا و مرحبا۔ اللہ تعالیٰ قاری صاحب دا آنا اپنی بارگاہ اندر قبول فرمائے، اللہ صحت و عافیت والی لمبی عمر عطا فرمائے۔ اے آخری فرمائش دو دے جملے سن لو تے قاری صاحب دا بیان شروع ہے۔ آقا تے وقت نزا جد آیا سارے صحابہ روندے رے آقا تے وقت نزا جد آیا سارے صحابہ روندے رے انا للہ و انا الیہ راجعون کہندے رے۔ 14 دن وفات تو پہلا جنازہ ایک پڑھایا سی واپس آمدیاں نبی پاک نو بخار نے بہت ستایا سی۔ 14 دن وفات تو پہلا جنازہ ایک پڑھایا سی واپس آمدیاں نبی پاک نو بخار نے بہت ستایا سی۔ امامت میرے حضور دے ہوندیاں امامت میرے حضور دے ہوندیاں صدیق اکبر کروندے رے انا للہ و انا الیہ راجعون کہندے رے۔ اللہم بالرفیق الاعلی دن سوار دا آیا سی امی عائشہ دی گود دے اندر سونے نے سارے ٹکایا سی کر گئی پرواز رو نہ مانی کر گئی پرواز رو نہ مانی ہاتھ تھلے نو آندے گئے آقا تے وقت نزا جد آیا سارے صحابہ روندے رہے عائشہ حفصہ بیوہ ہویاں فاطمہ ہو یتیم گئی عائشہ حفصہ بیوہ ہویاں عائشہ حفصہ بیوہ ہویاں فاطمہ ہو یتیم گئی صحابہ تے غم دے پہاڑ ٹوٹ گئے شیطان دی ہو عید گئی آقا تے وقت نزا جد آیا سارے صحابہ روندے رے انا للہ و انا الیہ راجعون کہندے رے۔